پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے میرے ذمے صبر اور استقامت دا مضمون لگایا گیا ہے۔ روزے دا جڑا فلسفہ ہے وہ تقوی بھی ہے تے صبر بھی ہے۔ اگر صبر نہ ہوئے تو روزہ بھی نہیں نبھتا۔ نبی علیہ السلام نے فرمایا وَالصَّبْرُ ثوابُهُ الْجَنَّةُ، صبر کا ثواب کی ہے وہ جنت ہے۔ میں عموماً ایک مثال دینا ہونا، کمیار ہے نا، وہ وان دے وچوں مٹی لیا ہے، انہوں کٹدا ہے، انہوں گوندا ہے، گو کے پھر وہ کڑا تیار کرتا ہے، کڑا تیار کرن تو بعد پھر اس کڑے نو اگ چ رکھیا جاتا ہے، وہ پکدا ہے، پھر انہوں بازار چ لیا جاتا ہے۔ بیبیاں بھیناں آندیاں نے انہوں ٹھونگے ماردیاں نے بھی کھڑا کچا ہے کہ پکا ہے، پھر جڑا پکا ہوئے انہوں چوک کے ٹاکے لا لیندیاں، ٹھونگے ماردیاں نے بھی پکا ہے کہ کچا ہے۔ بیان ہی اس طرح اللہ اندر نے انسان تیرے وجود دی مٹی نو بھی میں اپنے ہتھاں نال گویا ہے، پوری کائنات نو بنایا تے کن کن کہہ کے جدو تیری میری واری آئی خلقت بیدی، تینو میں قدرت دے ہتھاں نال گن گن کے بنایا۔ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين۔ اے انسان تینوں بھی میں اپنے ہاتھ نہ بنایا اور کڑ کڑ کے بنایا، جدو تینوں میں تیار کیتا پھر ہن میں بھی تیرے ایمان دے کڑے نو چیک کرنا بھی تو پکا ہے کہ کچا ہے۔ کیویں؟ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ نے اسی ازمانے ہاں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، چیزاں دی کمی دے کے، اپنا ڈر دے کے، وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ، پھر اسی بھوک دے کے بھی ازمانے ہاں، جاناں دی کمی دے کے بھی ازمانے ہاں، وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ تے مالاں دی کمی دے کے بھی ازمانے ہاں، وَالثَّمَرَاتِ تے پھلاں دی کمی دے کے بھی ازمانے ہاں، وَبَشِّرِ الصَّابِرِينَ تے جڑا ساریاں انہاں امتحاناں چوں کامیاب ہوندا ہے پھر اسی انہوں دنیا دے اندر جنت دیاں خوشخبریاں بھی دے دینے ہاں۔ جس طرح بیبیاں دے ٹھونگیاں چوں کڑا پاس ہویا تے انہیں چوک کے اپنی ٹانکے لا لیا، اللہ نے تو میرے امتحانات جو جدو پاس ہوتا ہے میں تینوں اٹھا کے اپنی رحمت دی ٹانکے لا لینا۔ سبحان اللہ سبحان۔ دیکھو نا دنیا دی کوئی بھی چیز ہے وہ ازمائش تو بعد اگے ہوندی ہے، انہوں کامیابی ملتی ہے۔ جس طرح ساڈے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ ایک شعر پڑھتے ہوندے سن، ٹوپی عاجز سی ون ویلے، ٹوپی ہے نا یہ پہلو لیرا لیرا سی، اینو سیتا گیا ہے تو ہن کتھے آئی ہے؟ بولو کنگھی ویکھی جی انہوں وچکاروں چیریا گیا ہے، کتھے آئی ہے؟ والاں دے اندر۔ مہندی جڑی ہے اینو پیسا جاندا ہے، کتھے ہوندی ہے؟ تلیاں دے اوتے۔ تے بابا جی آندے نے ہر چیز ازمائش تو گزرن تو بعد پھر انہوں ایک مقام ملدا ہے، انہوں عظمت ملدی ہے۔ بیان ہی انسان بھی ازمائشاں چو، امتحاناں چو، ابتلاواں چو گزرن تو بعد پھر رب نے جنت دینی ہے، وہ جنت ایویں نہیں ملنی۔
ٹوپی آجز سیون ویلے ہوندی لیراں لیراں، سر اوپر آ کے مقام بناوے پیر فقیر امیراں، آجز سرما رگڑے سہ سہ، ابھی بھی چٹو جی پا کے سرمے نو رگڑ دیا نے کہ نہیں؟ بولو وچ زمزم پالو جی، اینو رگڑا چنگی طرح دیو، آجز سرما رگڑے سہ سہ ہووے درد رجانا، جس گھر کسے چاہتی نہ پائی تے اس گھر کرے ٹکانا، آجز مہندی دکھ پئی سہندی تے تلیاں تے چڑھ پئیندی، تن من چیر چرا کر کنگی تے جا زلفاں دے وچ ویندی، اللہ دے نے میں تینوں ازمائشاں لینا تیریاں، ولا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات، کدی مالاں دی کمی دینا، کدی جاناں دی کمی دینا، فرمایا جدوں تو میرے امتحاناں چوں کامیاب ہو جانا ہے تیرے تے پریشانی ہوندی ہے، جان دی آئے، مال دی آئے، بھوک دی آئے یا چیزاں دی کمی دی آئے، پھر تو آنا الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون، پھر تو پڑھنا ہے انا للہ و انا الیہ راجعون، عرشہ تو آواز ہوندی ہے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ اللہ دے نے پھر میں تیرے تذکرے اپنے آسمان دے فرشتیاں جی بیٹھ کرنا، تیرے تذکرے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، پھر اللہ دی طرفوں تیرے تے رحمت ہوندی ہے۔ اور قرآن دا ایک اور مقام سنیے، اللہ نے کمال دی گل کیتی ہے قرآن دے اندر، ذرا غور کیجئے، اللہ پاک فرماندے نے سورہ راہ دے والذین صبروا ابتغاء وجہ ربہم واقاموا الصلاۃ وانفقوا مما رزقناہم سرا وعلانیۃ ویدرؤون بالحسنۃ السیئۃ اولئک لہم عقبی الدار جنات عدن یدخلونہا ومن صلح من آبائہم وازواجہم وذریاتہم والملائکۃ یدخلون علیہم من کل باب سلام علیکم بما صبرتم۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے جدو تسی صبر کر دے ہو اللہ دی رضا واسطے، دکھ آیا ہے جسمانی طور تے آیا ہے یا لوگاں دی طرف اذیت پہنچی ہے یا اس طرح تھوڑے تے ازمائش آئی ہے، اللہ فرماتے نے والذین صبروا ابتغاء وجہ ربہم، اپنے رب دی رضا واسطے تسی صبر کر دے ہو، واقاموا الصلاۃ نمازاں بھی پڑھ دے ہو، وانفقوا مما رزقناہم سرا وعلانیۃ، اللہ دے راہ دے اندر ظاہر تے پوشیدہ خرچ بھی کر دے ہو، اللہ اللہ اللہ، ویدرؤون بالحسنۃ السیئۃ، نیکیاں کر کے برائیاں مٹاندے بھی ہو۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، پھر تھانوں اللہ مقام کی دیندا اولئک لہم عقبی الدار، جنت دے اندر تھوڑے واسطے اللہ نے محل تیار کیتے نے، پھر کیڑی جنت؟ جنات عدن یدخلونہا، قیامت دا دن ہوئے گا
اے صبر کرن والے نمازاں پڑھن والے اللہ دے راہ چ ظاہر تے پوشیدہ خرچ کرن والے نیکیاں کر کے برائیاں مٹان والے قیامت دا دن ہوئے گا اللہ دے نے اسی انہاں نو داخل کران گے جنت عدن دے اندر ومن صلح من آبائہم وازواجہم وذریاتہم انہاں دے آباء و اجداد نو انہاں دیاں بیویاں نو انہاں دے عزیز و اقارب نو اسی انہاں دیاں اولاداں نو دا جدوں آؤن گے صبر کرن والے جنت دے دروازیاں تے والملائکۃ یدخلون علیہم من کل باب اسی جنت دے 8 دروازیاں دے وچوں انہاں نو VIP پروٹوکول دے دیاں گے انہاں نو جنت دے 8 دروازیاں چوں آواز پئے گی سبحان اللہ انہاں نو جڑے صبر کردے نے انہاں نو جڑے نمازاں پڑھدے نے انہاں نو جڑے اللہ دے راہ چ ظاہر پوشیدہ خرچ کردے نے جڑے نیکیاں کر کے برائیاں مٹاندے نے جنت دے 8 دروازیاں دے وچوں انہاں نو پکاریا جائے گا تے نال کی کیا جائے گا سلام علیکم بما صبرتم او صبر کرن والے ہو اپنے دیاں آزمائشاں تے رشتہ داراں دیاں آزمائشاں تے لوکاں دیاں اذیتاں تے جسمانی طور تے بیماری آ گئی بیماری دے اتے صبر کر دے ہو اللہ فرماندے نے سلام علیکم بما صبرتم فرمایا تھانو سلامتی ہوئے یہ چھوٹا پروٹوکول ہے کہ جنت دے 8 دروازیاں دے وچوں یکدم آواز پائے گی سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار آؤ میرے بھائی صبر کرنے والے یا ایھا الذین آمنو اصبروا والصابروا والرابطوا واتقوا اللہ لعلکم تفلحون اے ایمان والےو صبر دی تلقین کرو صبر دی تلقین کرو اسبروا وصابروا ورابطوا اللہ نہ رابطہ بھی رکھو رب نہ رابطہ مضبوط کرو کہ جدو تسی صبر کرو گے تے اپنے قدمہ تو ڈگ مگاؤ کہ نہیں آؤ ہن قرآن دا ایک اور مقام سناوا اللہ پاک فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ ہوں اس مضمون تے اتنا قرآن ہے کہ میں قرآن ہی پڑھتا رہا جیگرے مضمون کا ٹائم اتنے ہی ختم ہو جائے اللہ آندے نے دنیا والے او لوگ جنہاں نے کہا ربنا اللہ ساڈا رب اللہ ثم استقاموا پھر او دے تے پکے ہو گئے ثم استقاموا صبر بھی کردے نے تے پکے بھی ہو گئے گویا کہ کوہ مالیہ پہاڑ بن گئے اتنے مضبوط ہو گئے میرے پیغمبر کی ایک صحابی ہے یہ نام ہے حضرت زنیرہ رضی اللہ تعالی عنہا ابو جال نے گرم سلائیاں کر کے انہاں دیاں اکھاں دے اندر پھیر دتیاں نے تے جدوں انہیں گرم سلائیاں کر کے پھیریاں نے تے اما جی حضرت بی بی زنیرہ کی آندیاں نے وے مکے دے کافرو تساں میری دنیا نیر کیتی ہے اللہ تھوڑی آخرت نیر کر دے یہ بڑا تمکاندا ہے بڑا بی بی زنیرہ نو دھمکیاں دیندا ہے ابو جہل لئیں جڑا لیکن بی بی زنیرہ کی آندیاں نے جان تے جا سکدی ہے لیکن میں اپنے قدماں تو ہل نہیں سکدی استقامت اختیار کیتی ہے بی بی زنیرہ نے اکھاں دی بینائی چلی گئی تے نال ابو جہل کی آندا ہے مرید کیا والے ہو آندا بی بی زنیرہ میرے لات منات عزا حبل نے تیری بینائی کھو لئی ہے جا ہن جدے نعرے مارنی انہوں کہہ بینائی واپس کرے تے بی بی زنیرہ آندیاں نے اللہ تیری توحید دی وجہ تو بینائی چلی گئی کوئی پرواہ نہیں لیکن اس ظالم نے تیری توحید دے دشمن نے مینا ماریا ہے کہ جدے نعرے مارنی انہوں کہہ بینائی واپس دے اللہ ہن مینوں بینائی واپس چاہی دی ہے فرمایا زنیرہ صبح دا سورج بعد چڑھے گا بینائی پہلو دے دیا گا
دیکھ لے اپنے قدمہ تو ہلی بی بی سمیہ نبی دی صحابیہ دو اٹھانا بن کے جسم دو ٹکڑے کر دیتا ہے، لیکن اللہ الہ قیم تو باز آئی۔ استقامت اور صبر، جتھے استقامت ہے اتھے صبر ہے، جتھے صبر ہے اتھے استقامت ہے، جتھے استقامت نہیں اتھے صبر بھی نہیں۔ ذرا غور کیجیے، حضرت بلال دا واقعہ ہوں ہے، واقعات بے شمار نے، لیکن میں اشارہ کر رہا۔ حضرت بلال نو امیہ نے کنا مارے ہے؟ بولیے۔ حضرت ابو بکر صدیق کولوں دی گزرن ڈے نے، امیہ ڈانگا نہ ماردا پیا، انہیں زمین تے لٹایا، تھلے کوڑے میں اتے باری پتھر رکھے ہے، آندا بلال آہد آہد نہ کہہ، تے بلال آہد آہد اچھی کہہ رہے ہے، تے حضرت ابو بکر نبی علیہ السلام نو جا کے آندے نے محبوب جی اے بلال نو بڑی مار پین ڈئی، میرے کو ویکھیا نہیں گیا۔ آقا فرماندے نے جا یار ابو بکر بلال نو جا کے کہہ آہد ہولی کہہ لیا کرے، ہولی۔ جا کے نا حضرت ابو بکر آندے نے بھی محبوب نے فرمایا بلال آہد ہولی کہہ لیا کر، تے حضرت بلال آندے نے ابو بکر جی جا کے میرے پیغمبر نو سنیہا دے دیو محبوب نو پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی۔ اللہ اللہ، ہن بلال مر سکدا ہے پر عہد ہولی نہیں کہہ سکدا، تے جگہ دے پیر فرماندے نے او ابو بکر جا کے امیہ نو پوچھ کے کنے پیسے لے گا بلال نو آزاد کرن دے، تے جدوں امیہ نہ سودا کر دے ابو بکر، تے امیہ آندا تیرے کو ایک عداس نامی غلام ہے او دے دے، بڑا خوبصورت بڑا مہنگا غلام سی، فرمایا ایک عداس نامی غلام دے دے، 1 کلو سونا دے دے ابو بکر، تے بلال لے جا۔ ابو بکر آندے نے ٹھیک ہے مینوں قبول ہے۔ امیہ ہس پیندا ہے، آندا اوے ابو بکر تو کیویں دا سودا پیا کرنا ہے، ایڈا سونا غلام تے نال کلو سونا بھی دین دے ہے، تے اے جڑا غلام ہے تے کالا جہا ہے، یہ تے حبش دا کتوں حبش ملک دے وچوں آیا ہے، یہ تے مکت ہی نہیں جدا سودا کرنا ہے۔ ابو بکر آندے نے تینوں کی پتہ ہے بلال دی کی حمیت ہے، گھر آوندے نے آقا علیہ السلام نو دسیا محبوب جی میں تے بلال دا سودا کر آیا، آقا فرماندے نے کیویں سونیا ایک غلام دینا ہے تے کلو سونا دینا ہے، فرمایا سونیا غلام تے میرے کو ہے کلو سونا کوئی نہیں۔ حضرت اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا کول بیٹھیاں نے، آندیاں نے ابو بکر اپنے سودے تے پکا رہی، غلام تو دے دے کلو سونا میں دے دینی ہاں۔ اے ویکھ لے بلال نے صبر بھی کیتا تے استقامت بھی نہیں چھڈی، تے رب نے مقام کی دیتا ہے۔ او بلال میں جنت دی سیر پیا کرنا سا تے تو اگے اگے کسے دے قدماں دی آہٹ آ رہی سی، تے میں پوچھیا جبریل کون ہے؟ سونیا تیرا بانگا بلال چلدا مکے دیاں گلیاں چ جتیاں دا خراق جڑا جنت آ رہا ہے۔ ویکھ لے استقامت تے صبر اختیار کیتا تے چلدا مکے دیاں گلیاں چ تے ویکھ لے قدماں دا خراق جنت چ جا رہا ہے۔ میں اگلے دن ایک کتاب پڑھنا سا پیا در الصحابہ امام شوقانی رحمہ اللہ دی فضائل بلال دا باب بنے ہیں، تے فرماندے نے حدیث آندی عبداللہ بن عمر اس حدیث دے راوی نے رضی اللہ تعالی عنہما، عبداللہ نے بلال تینوں مبارک ہوئے، فرمایا قادیاں مبارکاں دے میں عبداللہ، فرمایا جگہ دے پیر نے فرمایا سی قیامت دے دن بلال جس اونٹنی تے بیٹھ کے آئے گا او دے قدم سونے دے ہون گے، مہار تے او دی جڑی سرخ یاقوت دی ہوئے گی تے پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گیاں۔ آج جنہیں مؤذن نے نا انہاں دی سرداری حضرت بلال نے کرنی ہے، جنہیں مؤذن قیامت تک نبی علیہ السلام نے فرمایا نا جنہیں 12 سال تک اذان دیتی اور ڈائریکٹ قیامت میں جنت سے داخل ہوئے گا بغیر اجرت تو۔ مؤذن دی بڑی اللہ دے ہاں مقام ہے، تے بلال دی سواری سب تو اگے ہوئے گی، سارے مؤذن پیچھے ہون گے۔ اللہ دی عدالت بلال پہنچن گے نا جدوں عرش دے کول، اللہ کہن گیا نبی دیا بانگیا اج میرے عرش دے پائے نہ کھلو کے وہ اذان سنا دے جڑی اذان مدینے وچ کہندا ہے۔ یہ مقام کب ہے؟ صبر تے استقامت دا۔ ہن اگے قرآن سنیے، فرمایا ربنا اللہ ثم استقاموا
تتنزل علیہم الملائکہ جنہاں نو تکلیفاں پہنچدیاں نے آسمان تو فرشتے نازل ہوندے نے تتنزل علیہم الملائکہ کی آندے نے آگے اللہ تخافوا ولا تحزنوا اور خوف نہ کھایا جے ڈریا جے نہ غم نہ کریا جے ولا تحزنوا وابشروا بالجنہ وابشروا بالجنۃ التی فرمایا تھوڑے واسطے کدی بشارت ہے بولیا جے کدی جنت دی بشارت ہے ہن اس تو اگلی آیت ہے نا جیڑی وہ تے کمال دی آیت جی اللہ آندے نے صبر کرنے والے ہو اپنے قدماں نو مضبوط کرنے والے ہو نحن اولیاؤکم ہائے ہائے نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون اللہ دے نے میں تھوڑا یاراں دنیا تے آخرت دے اندر اللہ نے میں تھوڑا نحن اولیاؤکم اسی تھوڑے یاراں دوستاں دنیا تے آخرت دے اندر اسی تھوڑے یاراں دنیا تے آخرت دے اندر فرمایا وما تشتہی انفسکم اللہ نے جو میں چاہنا سا او تساں دنیا چ کر کے وکھایا ہن میری جنت جو تسی چاہو گے میں تھانوں عطا کر دیاں گا